ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس دفعہ میرے امروداں دا باغ تاں بڑا ہرا بھرا ہے، بڑے سوہنے امرود لگے ہن ماشاءاللہ، بڑا اچھا پھل لگیا ہے۔ تے اللہ خیر کرے، پکن گے، منڈی بھیجاں گا تے اللہ کوئی روٹی روزی چ برکت پائے گا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، باغ میرا بہت اچھا ہے، بہت اچھا ہے، ماشاءاللہ۔ واہ جی واہ۔ قدرت خدا دی، کتنا میوہ لگیا۔ امرود دو چار کھانے چاہیدے ہے۔ پتہ نہیں ہے کدا۔ چلو ویکھی جائے گی، امرود تاں کھانے۔ خیر ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ خوب محنت کیتی جدا وی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او جوان، گل سن۔ کیہڑا ہے؟ اس باغ دا میں مالک ہاں، کیہڑا نہیں ہے؟ ایہہ کیتھوں پچھ کے توں توڑ کے کھا رہیا ہے؟ ہر چیز دا اللہ مالک ہے، توں کس چیز دا مالک ہے؟ او گل سن، ہے اللہ مالک سب دا، تیرا وی میرا وی۔ او لیکن توں ساڈا نقصان کر رہیا ہے، میں اس چیز دا تینوں پچھن ڈیا تیرے یار، دو امرود کھا لین، کیہڑی قیامت آ گئی ہے؟ پیسے دس توں اپنے۔ او پیسیاں دی ایڈا نواب زادہ ہوندا نا، تے توں مل لے کے کھاندا، ٹھیک ہے؟ میرے باغ چوں توڑ کے نہ کھاندا۔ اوئے، اسی جتھوں لنگھ جائیے، اوہ باغ ساڈے ہو جاندے نیں، توں سانوں جاندا نہیں؟ اوئے صبر، صبر، وڈیا باغاں دیا خریدارا، باغ تیرے نیں۔ ایہہ پودے توں لیا کے لائے، ایہناں نوں کھاد پانی توں پانا ہے؟ یار، بہت ہی بک بک کری جا رہیا، چیز کی ہے؟ اوئے زبان نوں لگام دیونی ہے کہ میں تیرے ہک ماراں تھپڑ منہ تے؟ توں مار کے ویکھ۔ عزت نال جا، ایتھوں چلا جا۔ جا اپنا کم کر یار۔ اوئے میں تینوں کہنا جا، دفع ہو جا میرے باغ چوں۔ امرود کھان دے، کم کر اپنا۔ تینوں پیار نال سمجھ نہیں آ رہی میری، میں کی کہہ رہیا؟ چلو نکل ایتھوں۔ کتھوں آ جاندے نیں منہ اٹھا کے۔ اوئے میں تیرا منہ توڑ دینا ہے، میں کی چاہنا واں؟ توں مینوں جاننا میں کی چیز ہیگا؟ کی چیز ہے توں؟ میں دساں تینوں؟ دس، دس مینوں، کی چیز ہے توں؟ اوئے اللہ دے بندیا، میرے کولوں تاں پنڈ ڈردا ہے۔ او پنڈ ڈردا، جا اوہناں نوں ڈرا، جا نکل میرے باغ چوں۔ منہ چک کے فصلاں چ آ جاندے ہو۔ اینے تسی پیسے والے چودھری غیرت مند ہو تے جا دکاناں توں لے کے پھل کھادا کرو۔ توڑن لگ جاندے نیں امرود۔ تینوں میں نبڑ لاں گا تیرے نال۔ نبڑ لواں گا، تیرے جیہے بڑے ویکھے نیں نبڑن والے۔ چل وی چودھری کول چلیے اج ذرا۔ تیرے نال اوہنے کیتا کی ہے؟ ایہہ چودھری بنیا پھردا ہے۔ چودھری صاحب، السلام علیکم۔ کی حال جے؟ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ نہیں، تسی چودھری ہو؟ ہاں جی۔ ایہہ مینوں دسو، کتھوں دے چودھری ہو؟ چودھری تے اوہ ہوندے جیہڑے انصاف کردے نیں۔ تے تسی بے انصافی کیتی چودھری جی۔ تہانوں انصاف ملے گا۔ ہویا کی اے، گل سناؤ۔ تہاڈے پنڈ دے اک بونگا جیہا بندہ سی، اوہنے میرا رستہ روکیا ہے۔ چلو، اوہنوں سد لینے آں، اوہ وی آ جاندا۔ اوہنوں سمجھا اپنی زبان نال۔ ساڈے بھائی دا رستہ کون روکنے والا؟ اج تک ساڈا رستہ کسے روکیا ہے؟ بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ فیصلے کردے نیں۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ اوہنوں سمجھا دے۔ او بہہ جا۔ سانوں تے غصہ ہی بڑا چڑھیا ہے چودھری جی، بہن نوں دل ہی نہیں کردا، کی بہویے اسی؟ چل بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ چلو۔ بہہ جاؤ۔ چل بیٹھ، کوئی گل نہیں، چودھری جی ماڑے۔ چل بیٹھ باجی۔ انج کرو کہ جاؤ، جا کے نا تے اوہ دوسری پارٹی نوں سد لیاؤ، جیہڑے ایہدے نال لڑے نیں نا، اوہ امروداں والے باغاں والے۔ اچھا۔ اوہناں نوں سد کے لیاؤ۔ اج لگ پتے جان گے۔ ہیلو شہزادے، ادھر آ، چودھری بلا رہیا تینوں، ادھر آ۔ اب کون چودھری بلا رہیا مینوں؟ چودھری بلا رہیا، ادھر آ، ادھر آ۔ او کیہڑا چودھری؟ ادھر آ نا، چودھری تینوں بلا رہیا۔ مینوں چودھری بلا رہیا ہے؟ او گل سن، گل سن میری، کیہڑے چودھری دی گل توں کر رہیا ہے؟ بلا رہیا چودھری، ادھر آ توں۔ او جا اپنے چودھری نوں ادھر بھیج، وڈے چودھری نوں، میں نہیں آنا۔ او جا توں اپنا کم کر، میں نہیں آنا جانا چودھری کول۔ ادھر بلا چودھری نوں۔ چودھری بلا رہیا۔ تیرے چودھری نال وی گل کر لینے آں۔ تیرے نال وی کر لینے آں گل۔ چل توں آ۔ رکو، تسی کدھر جا رہے ہو؟ ایہہ کہندا کہ مینوں چودھری بلا رہیا۔ میں آکھیا کیہڑا، ہتھ چھڈ میرا، کیہڑا چودھری بلا رہیا؟ ویکھو بھائی۔ چلو میں وی نال چلنی، پچھ لینے ایڈا وڈا چودھری بنیا۔ تسی کی کرو گے؟ میں اکلا ہی کافی ہاں، چودھری نال میں نکل لینا جا کے۔ ایہنے کیہڑا چودھری بنیا پھردا، وڈا چودھری۔ چلو فیر آؤ۔ بڑی دیر کرتی توں۔ او چودھری صاحب، ایہہ بندے نیں اگوں اوکھے ہو رہے سی، آ نہیں رہے۔ ایدھر آ بئی جوان، ایدھروں وی آ۔ بڑے اوکھے ہو رہے سن۔ خیر تے ہے چوہدری؟ بیٹھو تسی، بیبیاں بیٹھو۔ بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ خیر ہووے چوہدری صاحب، خیر ای بلایا سانوں؟ آہو، ایدھر آؤ، اس منڈے دے کتے تسی گل گل پے گئے؟ ہاں جی، اس منڈے دے میں بالکل گل پیا واں۔ ایہنے چوہدری صاحب بغیر پچھیا میرے باغ وچ وڑ کے امرود توڑ توڑ کے کھا رہیا سی، کچھ ضائع کر رہیا سی، کہندا اے کھاؤ تے موجاں کرو۔ کوئی حرام دا مال اے۔ چوہدری، ایہناں دس، اسیں تے لوکاں دیاں مجھاں چک کے لے آنے آں۔ اچھا، گل ایہہ ایہہ اک امرود تے رولا پان لگ گیا۔ توں وی ہن چپ کر۔ ہن سن رہے او کی کہہ رہیا کہ لوکاں دی اسیں مجھاں چک کے لیانے آں؟ پتہ چوہدری نوں۔ اک منٹ۔ ایہدا مطلب اے چوہدری وی چور اے، توں وی چور اے، تسی ملے او۔ سن لو۔ یار، ہن گل تے سنو تے میرے کول آئے جے فیصلہ لے کے، مینوں کوئی فیصلہ کرن دیو گے؟ جی۔ ہن تہاڈے وچوں کوئی بندہ، میں کوئی وی فیصلہ کراں، چپ کر کے سننا اے، بولنا نہیں۔ اچھا۔ ہن پہلے مینوں ایہہ دسو بئی تہاڈے چ پہلے ایہہ گل پیا یا توں گل پیا ایں؟ ویکھو جی، ایہنے ساڈے امرود توڑے، میں ایہنوں منع کیتا اے تے مینوں کہندا، توں کون ہویا ایں اس باغ دا مالک؟ میرا فیصلہ کرساں نا، میرا فیصلہ چپ کر کے توں سننا اے۔ ٹھیک اے۔ تساں بولنا کوئی نہیں۔ ٹھیک اے، ٹھیک۔ کوئی جواب یا کوئی گل نہیں کرنی۔ اسی نہیں بولاں گے جی۔ ٹھیک ہو گیا۔ اچھا، باغ علی۔ ہاں جی۔ او تینوں آکھ وے جنے انھیا، وے چوہدری، وے چوہدری۔ ہاں، چوہدری فیصلہ نہیں کیتا۔ اوئے، ایہہ نہیں اے، اوہ تاں ایتھے بیٹھا، توں اوہ دوئے نوں مارن لگ گیا۔ اچھا صاحب، تسی بہوو، ایہہ انھا جیہا کتے پنچایت وچ آ گیا۔ ایہہ انھے نوں لے آئے نیں، انہاں دی سمجھ نہیں آندی۔ ایہہ انھے نوں تساں گھروں لیاندا کیوں آ؟ گل سنو۔ ایہہ رات نے اک واری ہور میں نہ بناواں۔ چوہدری تیرے کول بیٹھا جھنڈا ماری جاندا۔ گھڑے دا ڈھڈ ہلیا، توں لیڈیز نوں مارن لگ گیا۔ چوہدری بنیا پھرنا۔ ہن توں آرام نال فیصلہ کر۔ بندے نوں مارا اے، اوہ بولدا اے۔ اوئے انھیا، بندہ کیہڑا؟ بندہ آ بیٹھا تے توں مارن عورت نوں۔ توں عورت نوں مارن لگ گئی اے۔ اچھا، ایہہ بہن نہیں، ایہہ بندہ اے، عورت اوپر آ بیٹھی اے۔ اوہ انھی دیا تے نگاہ نہیں آیا میں۔ پچھ، پچھ نا ذرا تھوڑا جیہا۔ اچھا بھائی، ٹھنڈا کھاؤ، ٹھنڈا کھاؤ، فیصلہ ہون دیو۔ بہہ جاؤ۔ کوئی گل نہیں۔ میرے کول تاں پچھے۔ تیرے کولوں پچھ لینے آں، ہن اک منٹ فیصلہ تے کر لون دے۔ اچھا، ہن گل پتہ کی اے؟ تساں ہن کسے بندے نہیں بولنا۔ ہن میں فیصلہ کرن لگا۔ امرود توڑن توں گیا یا توں باغ؟ او باغ ساڈا اے۔ او چوہدری۔ او دو، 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 او لعنتیا۔ اوئے، میرا گارڈ اے۔ اوئے، انھی بلا۔ ایہہ میرا گارڈ اے پیا، ایہہ کوئی دوسرا بندہ تھوڑا ای، اوہ بولن والا ایتھے کھلوتا۔ او پنچایت تے تینوں لے کے کون آ گیا؟ لمبردار صاحب، ایہہ کی مصیبت لے کے آ گئے؟ مصیبت یار کی کریے، آہ بندہ لے کے آیا۔ او میں پرے دا فیصلہ کراؤنا۔ ایہنوں لے کے جا شرافت نال واپس۔ او نہیں یار، تہاڈا پرے دا فیصلہ کردا۔ اسیں دوسری دفعہ ایہنوں انھا کر دیاں گے۔ او یار، گل دو امروداں دی ساری۔ ہاں۔ یار، ٹھیک اے۔ اپنا سوچیا سمجھیا کرو یار، بعد چ نہ۔ اوتھے میں اس بندے نوں کہیا، تیرے میں چار کھادے نیں، 10 کھادے نیں، 20 کھادے نیں، 50 امرود کھادا، میرے کول پیسے لے لے۔ او کدوں کہیا توں وڈے پیسے والا؟ مار، مار ایہنے تے کن نال ای مار، ہور مار۔ وے توں کاہدا چوہدری؟ وے توں چوہدری اے؟ وے تیرے سامنے عورت نوں کٹی جاندا اے۔ چوہدری بنیا پھردا۔ توں چپ کر کے بیٹھا۔ اوئے، سمجھا۔ تیرے پٹ کے کری ہور میں۔ بولے تو توں بولنا نہیں اے۔ ہاں، توں چنگا بندہ ایں۔ ٹھیک اے، ایہنوں ہور کٹ کے رکھ۔ اوئے، اس نوں پتہ ای نہیں لگدا، انھے نال تاں کیتی گل۔ بیبیاں کیوں بولدیاں؟ ایہہ انھا، فیصلہ، توں کوئی فیصلہ کر۔ اس انھے نوں وچوں کڈھو۔ ایہہ انھا جتنا چر نہ اتھوں دفع ہوسی، کوئی فیصلہ ای نہیں ہوندا۔ تساں بھائی فیصلہ آپ نبیڑ لو۔ ایہہ فیصلہ انھا نہیں کرن دیندا۔ توں چوہدری کاہدا بنیا ہویا؟ چوہدری انھے نال میں کی کراں؟ انہاں نوں کڈھ۔ ایہہ تاں حل اے میرے کول، انھا اے نا، لاہو جتیاں تے سارے اس نوں کٹو۔ ایہہ کٹو، کٹو۔